خزانہ ہے. اور نبی پاک نے فرمایا من بنا للہ مسجدن بنا اللہ لہ بیتن فی الجنہ. یہ تو مراد کلا بنانا نہیں، یہ نظام جی میں چل رہا ہے. سب احباب بڑھ چڑھ کے تعاون فرماؤ اور دعا فرماؤ کہ جڑے سیالکوٹ دے اندر دیگر اپنے پنجاب دے اندر بھی سیلاب آ چکے ہے، یا اللہ اسی بالکل نکمے ہے تے لائق ایسے ہی کہ عذاب آ جائے سونیاں، پر اسی چلن جوگے نہیں. یا اللہ سانو معاف کر دے. آمین کہہ دے. یا اللہ سانو معاف کر دے. یا اللہ یہ سیلاباں نو موڑ دے. یا اللہ یہ جڑیاں بارشاں مزید بڑھ رہی ہیں، انہوں بھی شاید باہروں اشارہ ہویا بارش ہو رہی ہے. یا اللہ انہاں نو اوتھے لے جا جتھے انہاں دیاں ضرورتاں نے. یا اللہ اسی بڑے مارے، بڑے کمزور، بڑے ناتواں. یا اللہ ساڑھے تو ان عذاباں نو چھک لے. یا اللہ سانو پکا سچا نبی دا امتی بنا. اور مرکزی جمعیت اہل حدیث فیصل آباد دی طرفوں مینوں چودھری یاسین ظفر صاحب استاد گرامی انہاں دی بھی کال موصول ہوئی. استاد جی امین الرحمان ساجد صاحب انہاں دی بھی کال آئی. اور الشیخ عبداللہ ساجد صاحب شیخو پوری وہ اس جمعے اس تو نہیں آ سکے، انہوں نے اسی لیکن اطاعت امیر قاری عبدالرحمان صاحب شیخو پوری صاحب نے وہ عمرے دے نے، انہوں نے گزارش کی تھی، انہوں نے کہا اطاعت امیر ہے تے انہوں نے وہ گل من لئی تے مینوں حکم صادر فرمایا کہ میں شیخو پوریوں چھڈ کے تے ایتھے آ جاواں تے انشاءاللہ 12 ربیع الاول نو بھی حاضری ہوئے گی تے آئندہ جمعہ الشیخ عبداللہ ساجد صاحب خود پڑھان گے. اللہ انہوں نے صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے. استاد جی امین الرحمان ساجد صاحب نے جڑے بندے بھیجنے اگے آ جاؤ. کتنے جی آ جا ایتھوں ایک سائڈ تو جلدی بارش ہو رہی ہے. آجو دوسرا کتنے ایک وہ سائڈ دے. اللہ دیو بندے ہو تسی آپ ہی گواچ گئے ہو، کیسے نیک آدمی جی. انہوں بھیجیا مرکزی جمعیت دی طرفوں اور وہ جا بھی رہے نے. خود مشاہدات نے ساڑھے کچھ جانن والے ساڑھے شہر دے بھی موجود نے. سارے احباب سیلاب زدگان واسطے تعاون کرو تے دل کھول کے کرو، مسجد واسطے بھی تے سیلاب زدگان واسطے بھی بڑھ چڑھ کے دل کھول کے. کوئی بندہ گنے نہ جتنے دل کردہ ہاتھ پائے جنہیں انہوں نے دے چھڑے. ایک سیر تو شروع ہو جلدی تسی دو ہی آئے جے باہر بھی جانا. سارے احباب ضرور شرکت کرو. صحابہ دا اثار دیکھو، وہ پانی نہیں پی پیندے انہوں دے، وہ کہتا نہیں انہوں دے انہوں زیادہ ضرورت ہے، وہ کہتا نہیں انہوں دیو زیادہ ضرورت ہے. اس حالت اندر ساری فوت ہو جاندے نے. انج نہ کرو. سارے احباب بڑھ چڑھ کے انہاں گھراں دے چولہے کچن سارے ڈوب گئے، سارے کارخانے. ایک بندے دی ویڈیو دیکھ رہے ہیں، انہیں کہا جی سیلاب آن تو پہلے کی صورتحال سی کاروبار دی. انہیں کہا مینوں نہیں پتا کاروبار کینا سی، میں 90 لاکھ روپیہ اس سال زکوٰۃ کڈی تے ہن عالم اے وے کہ میں کیمپاں چ چکر لا کے تے روٹی پیا منگنا اپنی اولاد واسطے. دکاناں ڈوب گئیاں، گھر ڈوب گئے تے کوئی یہ اندر کنجوسی نہ کرے. سارے احباب بڑھ چڑھ کے انہاں سیلاب زدگان واسطے اپنے بھائیاں واسطے امداد بھیجو، تعاون بھیجو. اتوں جمع ہو کے سارا جس حالت اندر جے کسی نے روپیاں دی ضرورت ہے وہ تک روپیے پہنچ جان گے، جہے تک راشن دی ضرورت ہے انہوں راشن پہنچ جائے گا، جسے چیز دی ضرورت ہے انشاءاللہ مہیا ہو جائے گی. یہ تواڈے خرچ کیتے انشاءاللہ انہاں تک پہنچ جان گے. بھائی جلدی چکر لگا لو. سبحان اللہ. نبی پاک نے فرمایا جب باپ دعا کردا نا بیٹے واسطے اللہ ڈائریکٹ قبول کر دینا. کہا میرے بیٹے واسطے دعا کرو اللہ دے کاروبار چ برکتاں عطا فرمائے. آمین کہہ دیو. اللہ تہاڈے ساریاں دے کاروباراں چ برکتاں پا دے. انہاں کہا جی بچیاں واسطے نیک رشتے چاہیے نے، دعا کرو اللہ نیک رشتے عطا کر دے. یا اللہ جتنیاں نو رشتیاں دیاں پریشانیاں نے اللہ اپنی رحمت نہ دور کر دے. اور اج مینوں نا ایک چیز دی بڑی کمی محسوس ہو رہی ہے. اللہ دی قسمیں بولنا اسے مزے جو سیکھیا ہے. ایتھے ہی ساں جو پہلی واری تقریر کی تھی بھائی ناصر سامنے بیٹھا انہاں کہ حاضر ہو ساڈے کو سامنے آ کے جمعہ پڑھاؤ. 16-17 مہینے محمدی میں سے جمعہ پڑھایا. ایتھوں ہی بولنا سیکھیا ہے. تے ایتھے بیٹھے ہوندے سن ملک عبدالرشید صاحب، اللہ اس مرد درویش دی مغفرت فرمائے. یا اللہ اس مرد کلندر دی مغفرت فرما. تے چودھری عبدالرزاق اللہ انہاں دی بھی مغفرت فرما.
میرے نال بڑا پیار کرنا، مینوں کہنا وہ انج نہیں انج بول، وہ انج نہیں انج تقریر کریا کر. یا اللہ جتھے لیٹے نے قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرما. الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان سیدنا محمدا عبدہ ورسولہ. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللہ اکبر اللہ اکبر. اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ. اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ. بھائی مسجد دے اندر خاموشی اختیار کرو، پکے وابی نہ بنیا کرو. بھائی سب احباب صفاں سیدھیاں کر لو، قدم نال قدم ملا لو. صف بندی نماز دا حصہ ہے، اپنیاں صفاں نو مکمل کر لو. اللہ اکبر. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. قد افلح من تزکى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر كنت أعلن وأشرفت عنك السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله भाई सब बीमारा वास्ते दुआ फरमाओ। भाई तैयब ठेकेदार उन्होंने भाई और दीगर भाई सुफियान उन्होंने वालदे गिरामी जितने अहबाब अल्लाह सब दे बीमारा जितने घर अंदर मरीज़ ने अल्लाह शिफा याब फरमाए, मकरूज़ां दे कर्जे दूर फरमाए। भाई नासर भाई मंजूर और दीगर अहबाब अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आकिबतु लिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला अशरफिल अंबियाइ वल मुरसलीन या रब्बी लकल हम्दु कमा यंबगी लिजलाली वजहिका वल अज़ीमी सुल्तानिक। अल्लाहुम्मा सल्लि व सल्लिम अला नबियिना मुहम्मद। अल्लाहुम्मा अश्फि मरदना व मरदल मुस्लिमीन। अल्लाहुम्मा हफ़ज़ बिलादना व बिलादल मुस्लिमीन। अल्लाहुम्मा हफ़ज़ बिलादना व बिलादल मुस्लिमीन।
المسلمين اللهم احفظ بلادنا وبلاد المسلمين یا اللہ سیلاب زدگان دی امداد فرما اللہ جانور رڑ گئے فصلاں تباہ ہو گئیاں اللہ کئی انسان بھی رڑ گئے بچے رڑ گئے یا اللہ ڈوب کے مر گئے یا اللہ ساڑے حال تے رحم فرما اللہ ساڑے گناہاں والنا ویکھی اللہ انجی یا اللہ بن ویکھیوں ای نظر رحمت فرما یا اللہ فضل تے کرم فرما کے یا اللہ جتنے ملک پاکستان دے اندر علاقے سیلاب زدہ نے یا اللہ اس سیلاب دے عذاب تے آفت نو یا اللہ ساڑے تو ٹال دے اللہ ساڑیاں حفاظتاں کر لے اللہ غزہ دے مسلمانہ دی امداد فرما اللہ بچے ذبح ہوندیاں اللہ شہادتاں دیندیاں اللہ دہائیاں کی نسلاں بیت گئیاں نے یا اللہ انہاں دیاں حفاظتاں فرما یا اللہ یہودیاں دے اللہ ناؤسیاں باغیاں دا خاتمہ فرما اللہ مقروضاں دے قرضے دور کر دے اللہم اغفنا بحلالک عن حرامک واغننا بفضلک من سواک یا اللہ اپنی رحمت نال قرضے دور کر دے یا اللہ معیشت بحال فرما اللہ اس مسجد دی جتنی انتظامیہ منتظمین نے اللہ فریس لمبی ہے یا اللہ سب دے گرانو آباد فرما اللہ بڑے پیارے دل برجانی ملک عبدالرشید صاحب دی قبر تے کروڑاں رحمتاں دا نزول فرما اللہ چودھری عبدالرزاق دی قبر نو جنت دا باغ بنا یا اللہ میرے والدین امی ابو دو میں تیرے حضور آ گئے نے یا اللہ رحمتاں کر دے فضل کر کے آسانیاں والا معاملہ فرما شیخ عبداللہ صاحب دے والد گرامی دی مغفرت فرما اللہ میرے استاد گرامی عبدالعزیز علوی صاحب دی مغفرت فرما نوید الحسن لکھوی صاحب دی مغفرت فرما صدیق صاحب دی مغفرت فرما یونس بٹ صاحب دی مغفرت فرما یا اللہ جتنے بیٹھے نے اللہ جنہاں دے جیڑے فوت ہو گئے اللہ سب نو معاف کر کے جنتاں عطا کر دے یا اللہ جتنے بیٹھے نے جڑا بیمار ہے شفا عطا کر دے جنہاں دے گھراں اندر مریض نے یا اللہ شفاواں دے دے اللہ ہسپتالاں دے چکر بڑے اوکھے نہیں یا اللہ کون کہہ کے شفاواں عطا کر دے یا اللہ بے اولادیاں نو نیک اولاد دے دے اللہ جے اولاداں دیتیاں نہیں یہ کاروبار کرن لگ پئیاں نے دے برکتاں عطا فرما اللہ اچھے رشتے بھی معیّا فرما اولاداں نو والدین دے تابعدار بنا اللہ جو منگیا عطا کر دے جو نہیں منگیا بن منگیوں عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار یا اللہ ساڑی دنیا بہتر فرما اپنی رحمت دے نال ساڑی آخرت بھی بہتر فرما اللہ قیامت دے دن حساب نہ لینا اسی حساب دین جوگے نہیں کٹے کچے کڑے تے کچے پانڈے ہیں یا اللہ اپنی رحمت دے نال بغیر حساب ہی جنت عطا کر دے اللہ بغیر حساب جنت عطا کر دے اللہ جے نبی دے سامنے کدے کھڑے ہاں کر کے پوچھ لیا آ گناہ کیوں کی تھی یا اللہ ایک تے جواب دین جوگے نہیں دوجا شرم ساریاں میں بڑیاں نے یا اللہ بغیر حساب ہی معاف کر دے یا اللہ سانوں بھی جہنم تو آزاد کر دے ساڑے ماپیاں نوں بھی جہنم تو آزاد کر دے ساڑیاں اولاداں نوں بھی جہنم تو آزاد کر دے اللہ بیویاں دے خامدانیاں بیویاں نوں جہنم تو آزاد کر دے یا اللہ اج جنت دے پروانے عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. کیا حال چال ہے ٹھیک ہو؟